زمانہ حضرت جلیبیب رضی اللہ تعالی عنہ آئے کھڑو دینا آتے کھڑو دینا یا رسول اللہ شادی کرنا چاہنا لیکن جیری جھا دے ہوتے نکاح دا بیان دینا انکار ہوئے دے میرے محبوب نے فرمایا خیر دے انکار کیوں ہوئے دے یا رسول اللہ ہی واسطے انکار ہوئے دے میری شکل خوبصورت نہیں میں رنگ دا کالا ہاں ہی واسطے انکار کر چھوڑے دینا میرے محبوب نے ارشاد فرمایا میرا یارہ میرے قریب تھیا یعنی حضرت جلیبیب قریب تھیا میرے محبوب نے اپنا رحمت والا ہاتھ مبارک پھیرا حدیث دے کتاباں دے اندر لکھا بائے فرمایا میرے مصطفیٰ نے جلے ہاتھ پھیرے فرمایا جلیبیب دا کالا چہرہ ایویں چمکتا کرے جویں 14ویں رات تک چند ہوئے میں تھا کول پوچھدا جرے مصطفیٰ دا ہاتھ پھیر ونجے تے جرا ایدہ سونا پڑ ویندے میاں مصطفیٰ دے جلے ہاتھ اتنے سونے نو محمد آپ کتنا سونا ہو سی